نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جامع ترمذی دے اندر افضل الذکر لا الہ الا اللہ، فرمایا سب تو افضل ذکر کی ہے لا الہ الا اللہ، یہ سب تو افضل ذکر ہے۔ جامع ترمذی دی شرح تحفۃ الاحوذی دے اندر علامہ مبارک پوری رحمہ اللہ نے اس کلمے دی حکمت نو بیان فرمایا ہے۔ اس کلمے دی حکمت بیان کر دیا ہویا آندے نے لوگوں اس کلمے نو اللہ پاک نے دوسرے کلمیاں دے اوپر فضیلت کیوں عطا کیتی ہے، دوسرے کلمیاں نالوں کیوں زیادہ افضل ہے؟ اس واسطے کہ ایک کلمہ توحید ہے، لا الہ الا اللہ، ایسا عظیم کلمہ ہے انسان دے دل نو اللہ دی یاد دے نال جوڑ دینے والا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے لا الہ الا اللہ ایسا عظیم کلمہ ہے، ایدا اتنا زیادہ وزن ہے۔ فرمایا جدو بندہ اپنی زبان دے وچوں آندا ہے لا الہ الا اللہ، فرمایا ایک کلمہ شیطان دی کمر دے اوتے ایویں وجدا ہے جویں کوڑے برس دے نے، جیویں کوڑے برس دے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ ایک دن دے اندر 100 مرتبہ پڑھدا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر، ایک دن دے اندر جڑا بندہ 100 مرتبہ پڑھدا ہے، نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ پاک اس بندے نو 10 غلام آزاد کرن دے برابر اجر عطا کر دیندے نے، 100 نیکیاں عطا کر دیندے نے، 100 گناہاں نو معاف فرما دیندے نے، اور سارا دن شیطان اس بندے دے اوتے حملہ نہیں کرے گا۔ اج ویکھو ساڈے گھراں دے اندر کی ہے جی، فلاں گھر دے اندر شیطانی حملے نے، فلاں گھر دے اندر جنہاں نے بسیرا کر لیا، فلاں جڑا بندہ او دے اندر جن داخل ہو گئے نے۔ آؤ بڑی توجہ دے نال پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان مبارک دے وچوں جو کچھ بھی نکلیا بالکل حق نکلیا، بالکل سچ نکلیا، او دے اندر کسی قسم دا کوئی شک نہیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ ایک دن دے اندر 100 مرتبہ انہاں کلمات نو پڑھ لیندا ہے، اللہ پاک نو شیطانی حملیاں تو جنات دے حملیاں تو محفوظ فرما دیندے نے۔ فرمایا جیڑا بندہ اس کلمے نو 100 تو زیادہ مرتبہ پڑھدا ہے لا الہ، میرے نال مل کے پڑھ لے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر، جڑا بندہ اینو 100 تو زیادہ مرتبہ پڑھدا ہے، ایک عدد بھی اوپر چلا گیا، 2 عدد اوپر چلے گئے، فرمایا اے دے نالوں ود کے افضل عمل کرنے والا ہے ہی کوئی نہیں۔